معراج دی رات اللہ تعالی نے میرے نبی نو 7 آسماناں تو اوپر اللہ اکبر مقام سدرۃ تے بلا لیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام چلے گئے معراج دی رات، اللہ اکبر اللہ دی بارگاہ دے اندر سونیا کی لے کے آئے ہو؟ فرمایا التحیات للہ والصلوات والطیبات، سونیا میری قولی عبادت تیرے واسطے، میری فعلی عبادت تیرے واسطے، میری بدنی عبادت تیرے واسطے، میری مالی عبادت تیرے واسطے۔ اللہ اکبر حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا، اے میرے نبی دی وفات ویکھنا، میرے نبی دا پیار ایتھے پتہ ہے کی ہوندا دنیا اندر؟ باپ ساری زندگی اللہ اکبر مزدوری کر کر کے اٹاں ٹھو کے گارا چک چک کے فروٹ دی ریڑی لا لا کے اللہ اکبر پتر نو پڑھایا، پتر نو لکھایا، اللہ اکبر بڑی محنت کیتی اپنے پتر تے بڑا مقام پائے گا میرا پتر۔ ہر باپ دی خواہش ہوندی ہے اے بھی گل یاد رکھ 12 والے دنیا دے اندر سکا پرا دی ترقی برداشت نہیں کردا، پر باپ ہی ہے جڑا کہندا میرا پتر میرے تو اگے لنگ جائے، میرے پتر نو شان لب جائے۔ اللہ اکبر آپ مزدوری کردا ہے، سارا دن تکے کھاندا ہے، پر پتر نو صبح یونیفارم پوا کے آپ سکول چھڈن جاندا ہے۔ لوگ کہندے نے بزرگا اینی محنت جو کرنا ہے اینو کادے لئی پڑھاندا پیا ہے؟ آپ بھی کام کر، اینو بھی نال کام تے لا لے، 1000 تو کمایا کر، 500 اے کمائے گا، تیری مدد ہو جائے گی۔ تے بابا دا نا ویریو اے کام نہیں کرنا، آپ تے میں تکے کھاندا پیا ہاں، مگر میں نہیں چاہتا کہ میرا پتر بھی تکے کھاوے، میں نہیں چاہتا میرے پتر بھی اٹاں ٹوڑیاں پہ جان، میں نہیں چاہتا میرے پتر بھی سر تے جناب گارے والا کڑایا چکنا پہ جائے۔ او اللہ دیا بندیا، باپ دی توہین کرن تو پہلا کدی یہ بھی سوچیا کر تیرے باپ تیرے واسطے کنا کچھ کیتا ہے۔ باپ دا گریبان پکڑن تو پہلا، اپنے باپ نو کمڑا رمڑا کہن تو پہلا کدی پیچھے بھی جاتی ماریا کر۔ اس باپ تے نال بڑیاں وفاواں کیتیاں نے۔ بہرحال میرا موضوع باپ دی عظمت نہیں، گل کرنا چاہنا مسلمان بھائیو، اتنی محنت مشقت دے بعد پتر نو پڑھایا، پتر بڑا ہویا، افسر بن گیا، لیڈر بن گیا، ہن پتر بڑا بڑا افسر ہے، او دے سامنے علاقہ مجسٹریٹ، او دے سامنے تحصیلدار، او دے سامنے ایس ایچ او، ایم پی ایم این اے آ کے بیندے نے اودی مجلس دے اندر۔ اللہ اکبر میٹنگاں ہوندیاں نے، افسر صاحب بیٹھے ہوئے نے میٹنگ دے اندر، پتر ہن بڑے اونچے مقام تے پہنچیا ہویا ہے، بڑی اونچی شان تے پہنچیا ہویا ہے، تے بابا جی پنڈ اندر کوئی دیہاتی زندگی گزار رہے نے، پتر جناب شہر بی ایم ڈبلیو لئی پھردا ہے، تے بابے دے کول چج دا موٹر سائیکل کوئی نہیں پنڈ اندر، تے باپ دا دل کیتا ہے سال ہو گیا میرا پتر ملن واسطے بھی نہیں مینوں آیا، بیوی بچے بھی شہر لے گئے، ایدی ماں بھی بیمار رہندی ہے، چل میں اپنے پتر نو مل کے آنا وا۔ آ گیا ہے جناب باپ، اللہ اکبر پوچھدا پچھاندے ہوندے دفتر اندر باہر آ گیا، تے باہر آ کے جناب آ کے کہندا انہاں ملازماں نو جڑے باہر کھڑے ہوئے نے، جناب چوکیدار پترو دسو نا فلاں بڑے افسر صاحب کتھے نے؟ انہاں کہا بابا تو دھوتی بن کے آ گیا میلی جی جُتی پا کے، کدھر جانا ہے تو؟ انہاں دا کیوں پوچھدا پیا ہے؟ تے کہن لگا وہ میرا پتر ہے، میرا بیٹا ہے، میں ہی تے پڑھایا ہے اپنے پتر نو، میں ہی تے محنتاں کیتیاں، بابا تیرے پیر پھٹے ہوئے نے پترا، اے پھٹے اس وجہ کر کے نے، اے نہ پھٹ دے تہاڈا افسر اج افسر نہ ہوندا، اے بابا تیرے کپڑے پھٹے ہوئے نے۔ بابا کہندا میں کپڑے پھٹے پا پا کے گزارا کر کے پتر دی فیساں دیندا رہیا ہاں۔ اللہ اکبر۔ تے بابا جناب روڑا پائی کھانا پتر نو ملنا، رک جاؤ میٹنگ دے اندر نے، تے جناب بابے بہتا روڑا پایا، تے منڈے نے جناب اندر آ کے ذرا اشارہ کیتا، تے صاحب آ کے پوچھتے نے کی گل ہے تینوں پتہ نہیں میٹنگ بیٹا؟ صاحب جی باہر ایک بابا جی آئے نے، دھوتی بدنی ہوئی ہے، جُتی ٹُٹی ہوئی ہے، کپڑے پھٹے ہوئے نے، یہ آندے نے میں تواڈے صاحب دا ہاں، تہاڈا جڑا صاحب ہے نا دفتر دا، میں اوندا باپ ہاں۔ تے میں نے کر کے چاتی ماری شیشے وچوں، بابا جی باہر کھڑے ہوئے نے، تے پت باپ باہر انتظار اندر، میرا پتر آئے گا مینوں سینے لا لے گا، ابا جی آ گئے نے ابا جی، مگر انہیں پتہ ہے ظالم نے کی آکھیا، اوے سیڈ تے کر انہوں ذرا سیڈ تے کر، تینوں پتہ نہیں ایدی حالت ویکھدا ہے تے میرا باپ ہی ہے، پر ہے بڑا کمڑا جا بندہ ہے، چلا جا بندہ ہے، پلو جا بندہ ہے، اینوں پتہ ہی کوئی نہیں، تینوں پتہ نہیں میں ایڈا بڑا افسر، جے تحصیلدار نو پتہ لگیا کہ میرا باپ ہے تے میری تے بڑی وڈی انسلٹ ہو جانی ہے، جے ایم این ایم پی نو پتہ لگ گیا، سیڈ تے کر اینوں کو گھر چلا جا، جے پیسے چاہیے میں کلاب دینے نے، جدوں میں پیسے جو کلاب دینا کر دے اندر 10,000 ماہانہ، اینوں کیڑی لوڑ ہے ایتھے آن دی؟ اللہ اکبر۔ اوئے میرے
میرے بزرگا ساری زندگی جدے نامے لا کے کھپا دیتی ہے کپڑے پھٹے پائے نے انہوں چنگے پوائے نے آج بڑا ہو کے افسر ہو کے آج تیرا حیا نہیں کردہ وہ بڑی کرسی تے بہ گیا تینوں انجی پھول گیا ہے اللہ دیا بندیا میرے نبی دے پیار وال اوے دنیا دیاں کرسیاں میں قربان کرا نبی دیاں جتیاں تو میرا نبی نہ کرسیاں تے نہیں ستا سمانا تو تے جا کے مقام صدرہ تے میرا نبی اللہ اکبر اج نبیاں دا امام بنن دے بعد کائنات دا سردار بن کے میرے نبی اللہ تعالی دی ملاقات واسطے مقام صدرہ تے پہنچے ہوئے نے اللہ اکبر یار مقام لب جائے بندے اپنے سکے باپ نو بھول جاندے نے پر 12 والیاں میرے نبی دی وفا ویکھ میرے نبی دا پیار ویکھ اللہ اکبر میرے نبی گئے معراج تے اللہ تعالی نے میرے نبی نو تحفے عطا کیتے فرمایا سونیا محبوبا اے تانوں 50 نمازاں دیندے پئے ہاں اسی سورہ بقرہ دیاں آخری آیتاں دیندے پئے اللہ میری امت بڑی گنہگار ہے اللہ میری امت بڑی خطا کار اوے بابا تیرا پتر جدے واسطے ہڈیاں نو ضرباں لوائیاں نہیں افسر ہو کے تینوں پہچانن تو انکار کر دیندا ہے میرا نبی سدا سمانا تو تے کھڑو ہو کے اج ساری دنیا تھلے وے میرے ایک رب تو علاوہ میرا نبی ساریاں تو اچے کھڑوتا ہے تے میرا نبی اوتھے بھی آندے اللہ میری امت بڑی گنہگار ہے میری امت بڑی خطا کار ہے تینوں تے شراب پی لگیا کدی حیا نہیں آیا تینوں تے لوکاں دی عزتاں دے ڈاکے مارن لگیا کدی حیا نہیں آیا تینوں تے لوکاں نال فراڈ کرن لگیا کدی حیا نہیں آیا کدی لوکاں نوں دھوکا دین لگیا تینوں کدی خیال نہیں آیا میرے نبی دی وفا بھی ویکھ تے اپنی جفا بھی ویکھ میرے نبی کہندے اللہ میری امت بڑی گناہ جا سونیا ساڈا وعدہ ہے جیڑا بندہ تیری امت دا ساڈے نال شرک نہیں کرے گا اسی انہوں معاف کر چھڈاں گے اللہ اکبر 50 نمازاں لے جا میرے نبی 50 نمازاں لے کے آئے حضرت موسیٰ علیہ السلام کہندے سونیا کی لبے 50 نمازاں نبیاں نے اللہ دے نبی میری امت 2 نہیں سی پڑھدی تسی 50 لے جاندے ہو ذرا جا کے اللہ نو گزارش کرو نا نمازاں تھوڑیاں اوے میرا نبی کدی آ رہا ہے کدی جا رہا ہے امت دے غم اندر اللہ میری امت گنہگار ہے اللہ میری امت بڑی ماری ہے اللہ میری امت کمزور ہے اللہ جی نمازاں دے اندر ذرا کمی کر دیتی جائے اللہ دیا بندیا ایڈے اونچے مقام تے جا کے بھی میرے نبی نو فکر لگائے تے تیرا لگا ہویا ہے تمہیں تے وفا کر میرے نبی دے نال اللہ اکبر حضرات محترم کون میرا نبی ہے کون میرا نبی ہے اللہ اکبر رب تیرا نبی نال پیار ویکھے آئے رب تیرا نبی نال پیار ویکھے آئے سب نال سونا تیرا یار ویکھے آئے سب نال سونا تیرا یار ویکھے آئے ستا آسمانا تائی نال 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 جاندا اے ایک تھان تے جا کے جبرائیل رک جاندا ہے ایک تھان تے جا کے جبرائیل رک جاندا ہے اساں تینوں فلکاں تو پار ویکھے آئے سب نال سونا تیرا یار ویکھے آئے سب نال سونا تیرا یار ویکھے آئے نبی پاک علیہ السلام نے اوتھے جا کے بھی فکر امت دا سامنے رکھے آئے اللہ دیا بندیا گل آخری تے گل مکان لگا وا میرے محبوب پیغمبر علیہ السلام طائف دی بستی اندر گئے نے مکے والیاں نو اللہ دی توحید دی دعوت دیتی ہے اوے لوگو لات منات تے عزا نو چھڈو نہیں تا جہنم دے ایندھن بن جاؤ گے انہاں میرے نبی نو مجنون کہنا شروع کر دیتا دیوانہ کہنا شروع کرتا میرے نبی دے گلے دے اندر صافے پائے میرے نبی دی کمر تے اوجریاں رکھیاں میرے نبی نو پریشان کیتا میرے نبی جناب ایتھوں گئے حضرت زید نو نال لے گئے تے طائف دی بستی چلے گئے اور میں طائف والے اتنے نیکی کرنے واسطے آیا ہاں بھلائی کرنے واسطے کی نیکی کرنی ہے اور میں قولوا لا الہ الا اللہ ایک اللہ دے در دے پجاری بنو ایک اللہ دے در دے منگتے بنو اوے اللہ دیا بندیا آج لوگ کہندے نے لو جی بھابیاں نو ہور کام ہی کوئی نہیں بس لا الہ الا اللہ جتھے بول دے نے اللہ دی توحید بیان کر دے نے جدوں کر دے نے اللہ تعالی دی حمد بیان کر دے نے جدوں کر دے نے اللہ تعالی دی تعریف بیان کر دے نے اوے میں مجبور ہوں اس
گل تو پہلی گل تے میرا مالک لائے مینوں پیدا کرن والا لائے میرے تے احسان گنے نہیں جاندے میرے مالک دے تے جدوں مالک دے احسان ہی نے تے مینوں شکر بھی ادا کرنا چاہیے دوسری گل اے وے او اللہ دیا بندیا تیرے میرے نبی دے آن دا دنیا تے مقصد بھی اے وے کہ لوگاں نو اللہ دی توحید دی دعوت دینی ہے اللہ دی ربوبیت وال اللہ دی وحدانیت دا پیغام دینا ہے وداعیاً الی اللہ باذنہ وسراجا منیرا میرے نبی یہی پیغام دیتا ہے امت نو فرمایا لوگو لا الہ الا اللہ پڑھو تے چھڈو بتاں دی پوجا چھڈو انہاں حجراں شجراں قبراں دی پوجا انہاں ظالماں نے بچے پیچھے لا دیتے نے تے انہاں نے جناب چوڑیاں چ کنکر تے روڑے پھڑا دیتے میرے نبی نو انہاں ظالماں پتھر مارنے شروع کر دیتے نے اللہ اکبر حضرت زید فرماندے نے او سجے پاسوں آ کے پتھر مار دے میں ادھر دوڑ کے جاندا ہوں نہ مارو میرے نبی نو میرے نبی دا قصور تے دسو میرے نبی تانوں آکھیا کی ہے میرے نبی کوئی تانوں مندا تے نہیں بولیا میرے نبی کسے دے مال تے قبضہ تے نہیں کیتا اوے خیر دی گل کردا جے ایک اللہ دے دار دے پجاری بن جو کیوں جگہ جگہ تے ٹکراں مار دے پے جے کیوں جگہ جگہ دے پجاری بنے جے تے او جناب کھبے پاسوں آ کے پتھر مار دے کدی سجیوں مار دے کدی کھبیوں مار دے میں حضرت زید اگلے پاسے جاندے او پیچھوں آ کے پتھر مار دے میرے نبی نو اتنے نہ پتھر مارے نے اللہ اکبر میرے نبی دا وجود لہو نال بھر گیا ہے جسم جناب وجود دے اندر لہو انج کر کے گردا پیا جناب وجود دے نال نال تے میرے نبی دی جُتی مبارک بھر گئی خون دے نال اوے بیلیا اج تے صدقے باپ نالے دا مسئلہ بن جائے نا اللہ اکبر تے باپ کہہ دیندا جا نکل میرے کرو تو میرے نال ہی بدتمیزی تے اتر آیا میرے مینوں پتھر مارے مینوں گلاں سنائیاں نہیں جا دفع ہو جا میرے گھر دے وچوں اوے باپ بڑا پیار کردا اولاد نال پر باپ کولوں وی یہ گل برداشت نہیں ہوندی واہ سونیا تیرے پیار تو قربان جاواں میں تیری محبت تو قربان جاواں اتنا پیار میرے نبی نو ہے اللہ اکبر او گالیاں دیندے نے او پتھر مار دے نے تے میرے نبی کہندے او پتھر مارن والے یارا جے تمہیں ول آویں ایسا تینوں سینے لاواں تے تو سیدھا ہی جنت جاویں میرے نبی دعاواں دیندے نے اللہ اکبر اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراندا رہیا اللہ اللہ او جڑے کولا گئے او صحابہ بنے جڑے کولا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا عطا گیا اللہ اللہ او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دا سی پیر نو غم ڈاڈا امت دا سی پیر نو ساری عمر او رب نو مناوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ اتنے پتھر مارے میرے نبی نو انہاں ظلم کیتا ہے انہاں لوگاں نے حضرت زید فرماندے رہے میرے نبی زمین تے گرے تے میں نبی پاک دے انج کر کے بغل چت دے کے میں نبی پاک وچ کھڑیاں کیتا تے میں سونے نبی نو لے کے اوتھوں نکلیا ایک درخت دے تھلے جا کے لیٹ گئے تے میں نبی پاک دے چہرے مبارک تو انج خون صاف کردا پیا تے میں آکھیا سونیا بد دعا دیو انہاں ظالماں نو جنہاں تواڈے تے ظلم کیتا ہے اتنے ظالم ایڈے گندے لوگ نے اللہ دے نبی انہاں لوگاں تے کنانی قحط نازل ہونا چاہیے انہاں لوگاں نو برباد ہونا چاہیے نبی پاک فرماندے نے نا زید کچھ نہ آکھ یار میری امت دے لوگاں نو اے دے میرے نبی دے اوپر ایک بدلی سایہ پی کر دیے تے حضرت جبرائیل علیہ السلام اس بدلی دے اندر نے تے میرے نبی نو مخاطب کیتا سونیا اللہ دے نبی جی اللہ تعالیٰ نے مینوں کلایا ہے سونے اللہ کہہ رہے نے اسی سارا منظر ویکھ لیا انہاں ظالماں بڑا ظلم کیتا تواڈے تے سونیا اج جویں تواڈا آرڈر ہوئے گا
اونجی کر دیتا جائے گا تسی حکم کرو میں 2 پہاڑیں چ رکھ کے اس تحت دی بستی نو سرما بنا چھڈا آرڈر کرو میں چکاں زمین تو تے مدیاں زمین تے لیا مارا اج جویں کہنا ہے اوویں ہو جانا ہے تے میرے نبی فرماندے جبرائیل سچی دسنا یا جویں میں کہاں گا اونجی کیتا جائے گا تے حضور فرماندے نے حضرت جبرائیل کہندے سونیا اللہ تعالی نے آکھیا جویں میرا نبی کہے اونج کر دیا جے میں قربان جاواں حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم حضور فرماندے نے جے میرے کہن واسطے کرنا تے جبرائیل میں تے آنا میری امت نو معاف کر دیتا جائے انہاں تے رحم کیتا جائے میرے نبی گلابی ہتھاں دا کشکولا اوے یار تیرا بھرا تینوں گال دے وے ساری زندگی سلام نہیں ہوندا تیرا باپ تیرے نال مندا بولے تے اودے نال تعلق توڑ جانا ہے اپنے بھراواں نال وٹ بننے دیاں لڑائیاں لڑن والے میرے نبی دی سیرت ویکھ میرے نبی دا پیار تے احساس امت دا ویکھ اللہ دے نبی نے انج ہتھاں نو بلند کیتا ہے حضور فرماندے نے اللہم عادی قومی فإنہم لا یعلمون اللہ سونے میری امت گنہگار اللہ تو انہوں معاف کر دے مولا انہوں ہدایت عطا فرما دے انہوں پتہ ہی نہیں میں کہونا اللہ میرے احترام نو جان دے ہی نہیں میری قدر نو جان دے ہی نہیں میرے نبی نو اتنا پیار تیرے نال بارہ والے اردا گرتوان والے تمہیں اپنے گرے باندھ اندر چاکیا کر تے میرے نبی دی وفا تے بھی غور کر اپنی جفا تے بھی غور کر ایک پاسے چھوٹا جا مسئلہ بلے تے نکلنا روڑاں تے آنا ہے حرمت رسول تو جان بھی قربان ہے غلامی رسول اندر موت بھی قبول ہے ایڈا بے وفا تے ایڈا دغاباز تے دوغلا بن گیا میں ایک پاسے آنا موت قبول ہے دوسرے پاسے تیرے چہرے تے تینو 4 وال داڑھی دے قبول نہیں ایک پاسے تینو موت بھی قبول ہے ایڈا بڑا نعرہ مارے تے دوسرے پاسے میری بہنوں اللہ اکبر تینو پردہ کرنا پسند نہیں ایک پاسے تینو موت بھی قبول ہے ایڈا بڑا نعرہ ماریا لوکاں دے سامنے تے دوسرے پاسے اپنی بہوں بیٹی نو پردے دا پابند بنان واسطے تیار نہیں ایک پاسے اللہ دے نبی نے ایڈا پیار دا بڑا دعویٰ تے دوسرے پاسے شراب چھڈن نو چنگا نہیں جاندا ایک پاسے میرے نبی نے پیار دا ایڈا بڑا دعویٰ دوسرے پاسے اذان ہوے تے دکان بند کرن واسطے تیار نہیں ایک پاسے پیار دا ایڈا بڑا دعویٰ تے دوسرے پاسے اپنی ماں تے اپنے باپ دا ادب کرن واسطے تیار نہیں ایک پاسے پیار دا ایڈا بڑا دعویٰ کرنے میں جان دے جاواں گا دوسرے پاسے کنجر نچان تو بعد نہیں آتا چغلیاں تے غیبتاں تو بعد نہیں آتا نشے تے افیماں تو بعد نہیں آتا لوکاں نال فراڈ تے دھوکے کرن تو بعد نہیں آتا اللہ دیا بندیا کی تیرا پیار کی تیری محبت کی تیری وفا اپنیاں اداماں تے غور کر دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا یا سراسر موم ہو جا یا سراسر سنگ ہو جا دو رنگیاں اللہ دی عدالت نہیں چلنیاں آج ہی میں میرے نبی تے نال پیار کیتا ہے انج تمہیں پیار کر کے وخا انج تمہیں وفا کر کے وخا چلو میں گل مقام ہے نہ لفظاں تے وعدے کے نبی جی تو غم خار کونے وعدے کے نبی جی تو غم خار کونے کس نال کردہ انج پیار کونے وعدے کے نبی جی تو غم خار کونے رخ مصطفیٰ دی زیارت دا یارو رخ مصطفیٰ دی زیارت دا یارو صحابہ تو ود کے طلبگار کونے ود کے نبی جی تو غم خار کونے ایک جملہ پڑھن لگا آخری سمجھداراں نو سمجھ آئے گا اور انج سمجھو پوری میری تقریر دا خلاصہ تے نچوڑے اس جملے اندر ہے شاید تانوں سمجھ آ جائے لب میرے چپ گن اشارے نہیں کردا لب میرے چپ گن اشارے نہیں کردا وفاواں تو پوچھ لو وفاواں تو پوچھ لو
وفادار کون وعدے کے نبی جی تو غم خار کون لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ بس رات نو جدوں سوئے نا اپنی چار پائی تے لیٹے اپنے سینے تھوڑی جی چاتی مار کے اس گل دا اج جائزہ لینا ہے بھی حضور نے کنی وفا کیتی ہے تے میں کنی کتابے داری کی۔ یہ تو فیصلہ لے لے اپنے ضمیر نو جج بنا کے اللہ دی قسمیں تو میرے نبی دا تابع دار بن جائیں گا۔ حضور دی قربانیاں تے ویکھ میرے نبی دی وفا تے ویکھ۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے، فوت شدگان لوگوں واسطے، سارے واسطے دعا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا الہ العالمین اسی بڑے گناہگاراں خطاکاراں سیاکاراں اللہ تیری رحمت امیدوار مولا سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے شاخا جتنے مسلمان پریشان حال نے اللہ سونیا سارے دیاں پریشانیاں دور فرما۔ اللہ جی کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما۔ اللہ سونیا جتنے ساڑے اباؤ اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے اللہ سارے اہل ایمان دیاں قبروں جنت دا بغیچہ بنا۔ اللہ آجی فاروق صاحب دے جتنے عزیز و اقارب فوت ہو گئے سارے نو معاف کر۔ یا اللہ میری مجلس اندر جننے بھائی بیٹھے نے اللہ کسی دی امی کسی دا ابو کسی دا بھائی کسی دی بیٹی کسی دی بیوی جتنے فوت شدگان نے سارے دے حال تے رحم فرما۔ اللہ جنہیں مسلمان زندہ نے صحت والیاں ایمان والیاں علم عمل والیاں حیاتیاں عطا فرما۔ اللہ جتنے مسلمان بیمار نے ہسپتالاں اندر گھراں اندر میری مجلس اندر اللہ اپنی رحمت نال سارے نو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ سارے نو شفا عطا فرما۔ مولا کریم جتنے مسلمان بے اولاد نے اللہ اپنی رحمت نال سارے نو نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے انہاں دیاں بیٹیاں دے نصیب بھی اچھے اللہ ساڑیاں بہوں بیٹیاں دی عزتاں نو محفوظ فرما۔ اللہ تیرے گھر دے اندر ادھی رات نو جننے میرے احباب بیٹھے اللہ میں پردیسی بندہ گناہگارا اللہ میں دعا کر رہا مولا کریم انہاں سارے تے میرے سمیت راضی ہو جا۔ ربا تو سچا تیرا قرآن سچا اللہ تیرا نبی سچا اسی لاکھ وار تیرے تے راضی تم ہی ساڑے تے راضی ہو جا۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ جنہ جنہ پائیاں نے آج دے پروگرام واسطے محنت کوشش کاوش کی تھی کھانے دا اہتمام کیتا دیگر اہتمامات اللہ اپنی بارگاہ وچ قبول فرما۔ آج دا مل بیٹھنا سننا سنانا ساڑے واسطے ذریعہ نجات بنا دے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا